چاہیے اونے کو سٹے مسلیا کرو باقی گندم سٹیاں دے وچ رہن دیو جنی دیر تک گندم سٹیاں وچ رہے گی نہ انہوں سسری لگ سکتی ہے نہ خراب ہو سکتی ہے گندم سٹیاں وچ رہے تے خراب نہیں ہوئے گی یہ بندہ بول کے عرض کردہ یا علی میں تواڈے کولوں سوال بندے دے متعلق پیا کرنا تسی منوں جواب کنک دے سٹیاں دا پہ دیندے ہو علی پاک نے فرمایا ہوئے سن اللہ نے بندے دا جسم ایک دانہ بنایا ہوئے اہل بیت دی محبت دے سٹے دی اندر لگا کے رکھ لے اللہ تینوں قبر دی مٹی کولوں بچا لوے گا ٹھوکراں کھا بیٹھے سارا جگ ازما بیٹھے ڈگ دے ٹیندے تیرے در تے آ بیٹھے میرے پیری علی تیرے اساں در تے بینائے ہر دم ہر ویلے اساں ایمانی بندہ ہاتھ چوک کے ذرا زور لا کے ہر دم ہر ویلے گونج پیجے دل و دیوار گواہ بن جان ہر دم ہر ویلے ہر دم ہر ویلے ہر بندہ وینا پیا ہر دم ہر ویلے نعرہ حیدری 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 جنگل پہاڑ کہتے ہیں نادی علی علی مشکل کو میری حل کرو مشکل کشا علی نعرہ حیدری حیدری الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما محبت دے نال حضور دی بارگاہ چ درود و سلام پڑھیے الصلاۃ والسلام علیک یا سید یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سید یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سید یا نبی اللہ وعلا آلکا و اصحابک یا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم پڑھنا قصیدہ حق دے ولی دا پڑھنا قصیدہ حق دے ولی دا مل کے لگاؤ سارے لگاؤ نعرہ علی دا پڑھنا قصیدہ حق دے ولی دا پڑھنا قصیدہ زہرا دا شوہر پیران دا پیرے میں کی ڈساں کے ڈائے میرے تحت سراتوں عرش اولا تئیں تحت سراتوں عرش اولا تئیں سارے دا سارا رقبہ علی دا پڑھنا قصیدہ حق دے ولی دا پڑھنا قصیدہ ایک عام بالے ایک خاص بالے جڑا خاص بالے زہرا دا لالے ایک عام بالے ایک خاص بالے جڑا خاص بالے زہرا دا لالے نانے دے دین تو ہے گردن کٹائی کیڈا یزید
علی دا پڑھنا قصیدہ حق دے ولی دا پڑھنا قصیدہ حق دے ولی دا سارے لگاؤ نعرہ علی دا پڑھنا قصیدہ اور جھکیا میں درتے بن کے سوالی عزت ملی یہ جگ تو نرالی جھکیا میں درتے بن کے سوالی عزت ملی یہ جگ تو نرالی تائیوں لوگ میں کو آندے کلندر تائیوں لوگ میں کو آندے کلندر سگہاں مگر میں علی دی گلی دا پڑھنا قصیدہ حق دے ولی دا پڑھنا قصیدہ حق دے ولی دا مل کے لگاؤ سارے لگاؤ نعرہ علی نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری مل کے لگاؤ سارے لگاؤ نعرہ علی دا پڑھنا قصیدہ حق دے ولی دا اللہ جل شان ہوا من والہ دی حمد و ثنا دے بعد درود نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر پیش کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام معزز سامعین اکرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج دا ساڈا جمعۃ المبارک دا موضوع ہے حضرت علی پاک دے علم دے متعلق لوگاں دے سوالات دے اتے جڑے حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ نے جوابات ارشاد فرمائے نے اس بات دے متعلق اج دا ساڈا موضوع ہے۔ سب تو پہلا اسی قرآن پاک دی آیت دی برکت لواں گے سورہ بقرہ ہے۔ اللہ تعالیٰ دی ذات ارشاد فرماؤندے نے وَمَن یُؤْتَ حکمت فقد اوتیا خیرن کثیرا فرمایا جنوں چاہیے حکمت عطا کر دئیے تے یقیناً حکمت اسے نو مل دیئے جدے نال بلائی عطا ہوندی ہے۔ حکمت اس نو ہی مل دیئے جس نو بلائی عطا کیتی جاندی ہے۔ حکمت عدل انصاف فلسفہ و دنائی علم و حلم دا نام ہے۔ حکمت قول فعل درستگی دی استبازی دا نام ہے۔ حکمت جہالت و خطا دور کرن دا نام ہے۔ حکمت ہر چیز نو اپنے موقع محالت رکھن دا نام ہے۔ حکمت دنیا دی محبت جس چیز وچوں نکل جاوے اللہ اور اس دے رسول دی محبت دل وچ آ جاوے اس نو حکمت آکھیا جاتا ہے۔ حکمت ایک ایسی چیز ہے کہ جیڑی وڈے تو وڈا مسئلہ بھی حل کر سکتی ہے۔ دنائی ایک ایسی چیز ہے جیڑی وڈے تو وڈے بندے نو بھی جیڑا قائل کر سکتی ہے۔ اللہ اکبر کبیرہ حضرت علی المرتضیٰ دے اگر زندگی دا محاسبہ کیتا جاوے اگر عدل تے انصاف وچ ویکھیا جاوے تے یکتا فلسفہ و دنائی دے اندر ویکھیا جاوے تے یکتا علم و حلم دے اندر ویکھیا جاوے تے یکتا کردار و گفتار دے اندر ویکھیا جاوے تے یکتا جس دی دنیا دی محبت دل وچوں نکل جاوے تے مولا کائنات شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ فرمان اے دنیا میں تینوں طلاق دینا اے دنیا میں تینوں طلاق دینا اے دنیا میں تینوں طلاق دینا اور آپ دا فرمانے ذیشان ہے فرمایا علی دے دل وچوں دنیا دی محبت نکل گئی ہے اس دل وچ یا خدا دی محبت ہے یا خدا دے محبوب دی محبت ہے۔ او حضرت علی پاک دے فرمانات کو جڑا ہے اساں اپنے دلاں نو روشن کرنا ہے۔ اگر دلیری ویکھو شجاعت ویکھو تو بے مثل تے بے مثال ہے۔ کیا بات ہے حضرت علی پاک دی اللہ اکبر کبیرہ۔ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ میرا علی ہووے۔ حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا انا دار الحکمت و علی بابھا میں حکمت دا گھراں علی اس دا دروازہ ہے۔ میں حکمت دا گھراں علی اس دا علم تو مراد صرف ہے نہیں کہ الف با تا سا جیم آکھا سا پڑھ لینا نہیں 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 علم تو مراد ہے کہ بندہ گناہ چھڈ دے تے نیکیاں ول ٹر پوے۔
گناہاں تو بچ جاوے، جھوٹ تو بچ جاوے، دغا بازی تو بچ جاوے، فراڈ تو بچ جاوے، جناب حسد تو بچ جاوے، کینے تو بچ جاوے، بغض تو بچ جاوے، تے فرمایا خالصاً اپنے سونے خدا دے نال محبت کرے تے مدینے والے دے فرمان تے عمل کرنا شروع کر دے۔ اے حکمت ہے، اے علم ہے، اللہ اکبر کبیرہ۔ حضرات محترم، کون علی ہے؟ حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ، آپ نے متعلق سرکار فرمایا میں حکمت دا شہر ہاں، علی اس دا دروازہ ہے۔ دوسری بات دے اندر حضور اقدس صلی اللہ علیہ وآلہ وسلم نے جڑے جملے ارشاد فرمائے، اللہ اکبر کبیرہ، حضرت علی المرتضیٰ آپ فرمایا کہ میں علم دا شہر ہاں، سرکار فرمایا میں علم دا شہر ہاں، علی اس دا دروازہ ہے۔ علی المرتضیٰ دے در اقدس تو آن کے بندے نو علم ملدا ہے، اور کس طرح دا علم ہے؟ اے علم عام علم نہیں ہے، حضرت علی المرتضیٰ نو زمینہ دا علم، حضرت علی دے کول آسمان دا علم ہے، جناب حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ دے کول جناب جبریل دا علم، فرشتیاں دا علم علی دے کول، حضرت علی پاک نو علم ملیا کتھوں میں؟ فرمایا کہ اے علم حضور دے لعاب دان دی برکت دے نال مینوں میسر آیا ہے۔ حضور نے جڑا تھک مبارک مینوں لعاب دان عنایت کیتا ہے، اس لعاب دان دی برکت دے نال اللہ نے مینوں اینا علم عطا کیتا۔ اللہ اکبر کبیرہ، جس دے لعاب دان دے برکت دے نال اینا علم ہے، تسی ذرا اندازہ تے لگاؤ اس محبوب دی اپنی شان دا کی عالم ہوئے گا۔ کون؟ حضرت علی پاک، جنہ دے متعلق حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ میں انہوں علم عطا کیتا ہے، اور کوئی عام علم عطا نہیں کیتا۔ اللہ نے اپنے محبوب نو زمین تے آسمان دا علم دیتا، اللہ تعالیٰ دی ذات نے اپنے محبوب نو ما کان و ما یکون دا علم دیتا، اللہ تعالیٰ دی ذات نے اپنے محبوب نو ساری کائنات دا علم عطا فرمایا۔ نبی دو جہاں سرور کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے فرمایا کہ اللہ نے مینوں زمینہ دا علم دیتا، میں او بھی علم علی نو سکھایا۔ اللہ نے مینوں آسمانہ دا علم دیتا، میں او بھی علی نو سکھایا۔ اللہ نے مینوں حکمت تے دنائی دیتی، میں او بھی علی نو سکھائی۔ ما کان و ما یکون دا علم دیتا، میں او بھی علی نو سکھایا۔ فرمایا سنو، اللہ نے مینوں جنہ علم عطا کیتا سی میں سارا علی نو یاد کرا چھڑیا ہے۔ جیڑا علم اللہ نے مینوں عطا کیتا، سرکار فرمایا او علم میں کنوں دیتا ہے؟ علی نو عطا کیتا ہے۔ اللہ اکبر کبیرہ، جے علم لینا ہے تے حضرت علی دے در تو ملے گا۔ اللہ اکبر کبیرہ، حضرت علی دے متعلق فرمایا حکمت دا شہر ہاں، علی دا دروازہ ہے، میں علم دا شہر ہاں، علی دا دروازہ ہے۔ فرمایا تمام حکمتاں جیڑیاں اللہ نے منوں عطا کیتیاں سن، تمام علوم جیڑے اللہ نے منوں عطا کیتے سن، میری سرکار فرمایا او علوم میں جناب علی نو سکھا چھڑے نے۔ او علم میں کنوں سکھائے نے؟ حضرت علی پاک نو۔ علی خیبر شکنے باب العلم تے شیر اللہ دا، علی مظہر محمد پاک نور تجلا دا۔ اللہ اکبر کبیرہ، عام علی دی گل نہیں کر رہے حضرات، آؤ دسیے تے صحیح علی ہے کون ہے؟ برادران اسلام، قرآن و حدیث دی روح دے نال قرآن دیاں آیتاں اس گل دیاں گواہ نے، حضور دے فرمانات اس گل دے گواہ نے۔ اللہ اکبر کبیرہ، اللہ تعالیٰ دی ذات نے اپنے محبوب نو ساری کائنات دا علم عطا فرمایا۔ حضرت امام جعفر صادق فرماؤندے نے اللہ تعالیٰ دی ذات نے 72,000 اسم اعظم بنائے۔ کنے؟ 72 اسم 73 اسم اعظم نے۔ فرمایا 73 دے وچوں 72 دا علم اللہ نے اپنے محبوب نو عطا فرمایا وے۔ 73 اسم اعظم انہاں دے وچوں 72 دا علم جیڑا ہے اللہ نے حضور نو عطا فرمایا۔ تے سرکار فرماؤندے نے جنہ علم خدا نے منوں عطا کیتا میں سارا علی نو سکھا چھڑیا ہے۔ اللہ اکبر کبیرہ، عیسیٰ علیہ السلام نو 2 اسم اعظم دا جناب علم ملیا، حضرت موسیٰ علیہ السلام نو 4 اسم اعظم دا جڑا ملیا، جناب ابراہیم علیہ السلام نو 8 اسم اعظم دا علم ملیا، حضرت نوح علیہ السلام نو 15 اسم اعظم دا جناب علم ملیا، جناب آدم علیہ السلام نو 5 اسم اعظم دا علم ملیا۔ میں صدقے جامع مدینے دے تاجدار تو اللہ تعالیٰ نے 73 وچوں 72 دا علم اپنے محبوب نو دیتا، ایک اپنے کول رکھیا۔ اور حکمت و دنائی کی چیزیں سنیا جی، حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نے جڑے جملے ارشاد فرمائے، آقا دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا سنو میرے علی دے سامنے علم انجے جویں سارے سمندر دے سامنے ایک قطرہ ہوئے تے کوئی اہمیت دا حامل نہیں، فرمایا رہا ساری دنیا دا علم ایک پاسے ہوئے، میرے علی دا علم اللہ نے پھر بھی ود رکھیا ہے۔ انا مدینۃ العلم وعلی بابها فمن اراد
العلم فلیات الباب، فرمایا سنو میں علم دا شہر ہاں، تیری اس دا دروازہ ہے، تے فمن اراد العلم، جدا ارادہ ہوئے علم حاصل کرن دا، جدا ارادہ ہوئے علم حاصل کرن دا، او کی کرے؟ فرمایا فلیات الباب، او میرے علی دے بوئے تے آ جاوے، او میرے علی دے بوئے تے آ جاوے۔ اس حدیث تو پتہ چلیا نبی دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم نے وہ دروازہ دسیا جتوں جناب علم ملے گا، فرمایا جنہیں علم حاصل کرنا میں وہ درے علی تے آ جاوے، جنہیں شریعت دا علم لینا ہے وہ بھی علی دے بوئے تے آ جاوے، جنہیں طریقت دا علم حاصل کرنا ہے وہ بھی علی دے بوئے تے آ جاوے، جنہیں علم معرفت حاصل کرنا ہے وہ بھی علی دے بوئے تے آ جاوے۔ فرمایا سنو جنہیں حکمت دا علم حاصل کرنا ہے وہ بھی علی دے بوئے تے آ جاوے، اور جنہیں خدائی دے مناظر ویکھنے نے وہ بھی علی دے بوئے تے آ جاوے، جنہیں مصطفیٰ دا ادب سکھنا ہے وہ بھی علی دے بوئے تے آ جاوے، تے جنہیں سخاوت ویکھنی ہے وہ بھی میرے علی دے بوئے تے آ جاوے۔ فرمایا جدا ارادہ ہوئے علم سکھن دا وہ کتھے آوے؟ بولیا جے جدا ارادہ ہوئے علم سکھن دا کتھے آوے؟ علی دے بوئے تے آ جاوے۔ ایمانداری دے نال دسیا جے جنہ دی زندگی وچ علی داخل ہی نہ ہوئے انہاں نوں علم آ سکدا ہے؟ ظاہری طور تے عالم تے بن سکدے نے مگر انہاں کول علم ہو سکدا، کیونکہ میرے لجپال نبی نے فرمایا ہے، مستدرک شریف دے اندر حدیث پاک موجود ہے، فرمایا کہ جس بندے نو علم دی طلب ہوئے میرے علی دے بوئے تے آ جاؤ۔ سادی جی پنجابی دی مثال دینا، تعلیم دے لفظ نے 5، تعلیم دے حرف کنے نے؟ تعلیم دے حرف نے 5، ایک لفظ ہے تعلیم، اس دے حروف بندے نے 5، تا عین لام یا تے میم، ایک کنے حرف بندے نے 5، توجہ فرمانی ہے 5 حرف نے تعلیم دے، اگر اے دے وچوں عین کٹ دئیے لام کٹ دئیے یا کٹ دئیے تے کی بندا ہے؟ عین لام یا دے نال علی، عین لام یہ لکھیے تے کی بندا ہے؟ تے جے علی کٹ دئیے 3 حرف نکل گئے تے پیچھے کنے رہ گئے؟ تے تا تے میم، پھر پیچھے کی رہ جاوے گا؟ تم، تے علم جیڑا سی وچوں نکل گیا۔ سنو حدیث پاک، حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ دا بڑا پیارا جا قول، حضرت علی پاک فرماتے نے ساری کائنات دا علم اللہ نے رکھا الحمد شریف وچ، ساری کائنات دا علم کتے رکھا الحمد شریف وچ، تے فرمایا سنو اے ساری کائنات دا علم الحمد شریف وچ، تے الحمد شریف دا علم رکھا اللہ نے بسم اللہ شریف وچ، تے بسم اللہ دا علم رکھیا بے دے نقطے وچ، تے حضرت علی پاک فرماتے نے جڑا بے دے تھلے نقطہ ہے نا او میں ہاں، ساری کائنات دا علم۔ توجہ فرمانی ہے جناب، اے دا مطلب ہے جے علی تعلیم وچوں نکل جاوے تے پھر تم رہ سکدے ہو، اوتھے علم آ سکدا۔ تعلیم بندے نو اودوں ہی فائدہ دیندی ہے جدوں علی وچ شامل ہوے، زمین آسمان دی مسافت ویکھنی ہوے تے میرے علی دے فرمان پڑھو، اللہ اکبر کبیرہ، خدائی دے مناظر ویکھنے ہون، بکھرے ہوئے پھل ویکھنے ہون کس طرح اللہ نے بکھیرے نے۔ تسی حضرت علی پاک دے اقوال پڑھو تو انہوں پتہ چلے گا میرے علی دا علم کی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات محترم توجہ فرمانی ہے، اگلی بات کریے۔ حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ دے متعلق حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا علی غیبت علمی، فرمایا علی میرا علم دی زنبیل ہے۔ زنبیل آکھیا جاندہ چمڑے دی مضبوط تھیلے نو، مضبوط تھیلی ہوئے چمڑے دی، اس دے اندر کوئی چیز چھپا کے رکھی جاوے، اس نو آکھیا جاندہ زنبیل۔ نبی دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ اللہ تعالیٰ دی ذات نے میرے علی دے سینے وچ علم نو چھپا کے رکھیا ہویا ہے۔ تے پھر حضرت علی پاک دا فرمان سنو، فرمایا علمانی رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم الف باب من العلم واستنبطت من کل باب الف باب۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اللہ نے منو 1000 باب تعلیم دا عطا فرمایا ہے تے میں 1000 باب جڑائے جناب علی نو سکھا چھڑے آئے۔ تے پھر نیرا اے نہیں کہ 1000 باب سکھیا، بلکہ حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ ہر باب دے گو 1000 باب بنا دیتا ہے، ہر باب دا 1000 باب جیڑا بنا دیتا۔ انہیں علم دے اندر وسیع و عریض جناب آپ دی سوچ، انہا علم اللہ نے وسیع و عریض عطا فرمایا۔ اللہ اکبر کبیرہ۔ اور اے علم ملیا کس طرح میں؟ علی گنجے سخا اتے سخاوت ناز کر دیئے، فدا اسلام ہندہ شہادت ناز کر دیئے، علی اسلام دا تارا، علی اسلام دا دارا،
علی سردار دنیا دا، علی سردار جنت دا۔ اللہ اکبر کبیرہ۔ اور علی کون ہے؟ جنہوں خدا بھی پیار کر دینے تے جنہوں سونے مدینے والے دی ذات بھی پیار کر دینے، جنہوں سرکار بھی محبت کر دینے۔ اللہ اکبر کبیرہ۔ او علی پاک تے ویکھو تسی علم آوے کیوں نہ، علم پڑھان والی ذات سونے محبوب دی ذات ہوئے تے پڑھن والی علی دی ذات ہوئے، سکھان والے سرکار ہون تے سکھن والے علی ہون۔ اللہ اکبر کبیرہ۔ تے پھر کیا بات ہوئے گی اس علم دی؟ حضرت علی پاک اس طرح تشریف فرمانے جڑا علم سرکار سکھایا، آپ نے فرمایا سلونی ان طروق السماوات فانی عالم بها من طروق الارض۔ او لوگو سنو، جڑا جڑا بندہ چاہتا ہے میرے کو سوال کرے، میں زمین دے رستیاں دے متعلق بھی جاننا وا، میں آسمان دے رستیاں دے متعلق بھی جاننا وا۔ آسمان جڑے راہ جاندے نے میں انہاں نوں بھی جاننا، جڑے زمین دے رستے نے میں انہاں نوں بھی جاننا وا۔ اللہ اکبر کبیرہ۔ اے دعویٰ کرن دی دیر ہوئی، ایک آدمی جڑا ہے کھڑا ہویا کہن لگا ان کنت صادقا فاخبرنی، ہے نا جبریل؟ تسی آندے ہو میں آسماناں دا علم جاننا، پھر دسو جبریل کتھے وے؟ اللہ اکبر کبیرہ۔ فنظر الی السماء یمینا وشمالا ثم الی الارض کذالک۔ حضرت علی پاک نے ایک بار آسمان ول ویکھیا، شمال ول ویکھیا، زمین ول ویکھیا، ہر طرف ویکھیا، ویکھن تو بعد آپ نے فرمایا ما وجدتہ فی السماء والارض، میں آسمان تے زمیناں وچ ویکھیا، کتے بھی جبریل نظر نہیں آیا۔ وہ سوال کرنا لیا سن والا اللہ انت جبرائیل، جیڑا منوں پہ سوال کردا ہے اے ہوئی جبریل ہے۔ اے علم ہے جناب علی پاک دا۔ اگے آؤ تھوڑا جہا اور، حضرت سیدنا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا سلونی اما دون العرش، میں آسمان دا سارا علم جاننا وا، جو میرے کو کوئی پوچھ سکتا ہے پوچھ لوے۔ جدو اینے جملے بولے ایک یہودی بندہ کھڑا ہویا، کھڑا ہو کے عرض کردا جناب علی میں جاننا تواڈے کول علم بڑا ہے، تساں دعویٰ بھی کیتا ہے، سلونی میرے کو سوال کرو، جیڑا سوال کر سکتے ہو میں ہر سوال دا جواب دیاں گا۔ میں سوال کرنا چاہنا کیا تساں خدا نو ویکھیا؟ پیار نہ ذرا بولیا جے سبحان اللہ۔ کیا تساں خدا نو ویکھیا ہے؟ حضرت شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ دے مٹھے مٹھے لفظ تے اپنے سینے دا زیور بنایا جے۔ سرکار علی پاک فرماندے نے تو خدا نو ویکھن دیاں گلاں کرنا ہے، میں اونی دیر تک زمین تے سر ہی نہیں رکھدا جنی دیر تک اپنے خدا نو ویکھ نہ لواں۔ نماز خدا دی پڑھا تے خدا نو ویکھا نا، وہ ہے ہر چیز تو پاک ہے۔ ان ڈٹھیاں جی دی تانگ دلانو تے بن تکیاں جی دی یاری، بن زلفوں جی دا قیدی دو جگ، بن ڈینا مست خماری، آپ مکانوں خالی تے اس تو کوئی مکان نہ خالی، ہر ایک چیز نو ہر ایک تھان تے رکھدا یا آپ سنبھالی۔ یہ تے خدا ہے نا، ہر تھان تے جیڑی چیز جتھے ہوندی ہے وہ خدا جاندا ہے کہ اے چیز نے کتھے سونیا لگنا ہے۔ اے اللہ بہتر جاندا ہے کہ میں اس بندے نو انج رکھاں گا تے انج خوبصورت لگے گا، اینو اے صورت دیاں گا ایدے وچ خوبصورت لگے گا۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات محترم جڑی بات عرض کرنا چاہ رہے ہیں، حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ دی بارگاہ دے اندر ایک بندہ حاضر ہویا جس دا نام ہے مدر بن دارم۔ گل بڑی لمبی ہے، میں مگر کوشش کراں گا اینو مختصر وقت دے اندر جیڑا ہے نا سناواں۔ یہ بندہ جیڑا ہے نا حضور صلی اللہ علیہ وآلہ وسلم دے وصال تو 10 دن بعد مدینہ شریف دے اندر آیا ہے۔ مسجد نبی پاک دے اندر صحابہ کرام دا جمع غفیر ہے تے صحابہ کرام اس طرح جلوہ فرمان ہے۔ یہ بڑھا جیا وڈیرا جیا بابا اس نے اپنا چہرہ جیڑا ہے نا چادر دے نال لپیٹیا ہویا ہے، کسی نو نظر نہیں آندا کہ بندہ کون ہے۔ ہاتھ وچ کھونڈی ہے۔ اس بندے دی عمر جیڑی ہے کم و پیش 360 سال ہے، کم و پیش 360 سال اس بندے دی عمر ہے۔ یہ بندہ ٹردا ہویا آن کے جدو مسجد نبی دے دروازے تے کھڑا ہویا ہے تے آن کے عرض کردا السلام علیکم یا اصحاب، اے حضور دے صحابہ تواڈے تے سلام ہوے۔ تے رب محمد دعا اگلے جڑے جملے سن کہ محمد تے وصال فرما گئے نے مگر رب محمد زندہ نے، محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ظاہری وصال فرما گئے نے مگر رب محمد زندہ نے، تسی کس گل تو فکر مندو۔ اللہ اکبر کبیرہ۔ اور اگلی بات جیڑی کیتی ہے اللہ اکبر، اس اجنبی بندے نے اس وڈیرے بابے نے کہ بابا پوچھدا ہے تواڈے وچوں حضور دا وصی کون ہے جنوں سرکار وصیت فرماندے سن؟ جناب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اس طرح ہاتھ دا اشارہ کیتا تے فرمایا اے سامنے علی بیٹھا ہے، سرکار وصیت علی نو فرماندے سن۔ سرکار وصیت کنہاں نو فرمائی؟ بولے اج کنہاں نو فرمائی؟
علی دا نام لینا بھی عبادت ہے، علی دا ذکر کرنا بھی عبادت ہے، علی دا چہرہ تکنا بھی عبادت ہے، ساڈا ہر لمحہ علی دے ذکر وچ عبادت وچ گزردا وے۔ علی سننا، علی لکھنا، علی پڑھنا، علی لکھنا، میرا ہر دم گزرتا ہے، عبادت ہی عبادت میں میرا ہر دم گزرتا ہے، عبادت ہی اے عبادت کیویں میں سرکار فرمایا کہ جیڑا علی نو ویکھے انہوں بھی ثواب ہے تے جیڑا علی دا ذکر کرے انہوں بھی ثواب ہے۔ دیکھو ساڈے جے غلاماں واسطے کنی آسانی ہے، کیونکہ سرکار جان دے سن کچھ میرے غلام ایسے ہونے نے جنہاں نو علی نے ویکھ تے نہیں سکنا مگر علی دا ذکر ضرور کرن گے۔ اللہ اکبر کبیرہ، حضرات توجہ فرمانی۔ 360 سال اس جناب اجنبی بابے دی عمر ہے، مدر بن دارم حضرات محترم جدو آن کے پوچھیا حضور دا وسیع کون ہے؟ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے ہاتھ دا اشارہ کیتا ہے، حضرت علی پاک دے کول جا کے کھڑیا ہو کے اے بابا بول کے آندہ ہے، اے نوجوان السلام علیکم۔ حضرت علی پاک فرمان دینے وعلیکم السلام، اے مدر والے تیرے تے بھی سلامتی ہوئے۔ اے بابا بڑا حیران ہویا، صحابہ اکرام حیران ہو کہ علی پاک دا چہرہ پہ تک دینے۔ اے بابا پوچھ دائے علی تسی میرا نام کیویں جان دے ہو؟ حضرت علی پاک نے فرمایا تیرے آن تو پہلا حضور نے منو تیرے آن دی خبر سنا چھڑی سی۔ میں نہیں جانتا غیب کنوں آندے نے، آج جناب ایتھے مولوی رولا پاپا مار چلے نے، نبی غیب نہیں جاندے، نبی ساڈا ہے انہاں نال کوئی ایسا رولا نہیں تے کوئی ایسا انہاں نال جناب جرا باس نہیں کہ تسی ضرور منو، اے انہاں نے مننا جنہاں دے حصے وچ نبی دی محبت آنی ہے۔ ہر کسی نے تے نہیں نہ مان لینا، اللہ نے ایمان والے نوں دعوت دتی ہوئی ہے۔ حضرات توجہ فرمانی ہے، سرکار دے وصال ہویا 10 دن گزرے نے، بندہ 10 دن تو بعد آیا وے، پہلا کدی مدینہ شریف وچ نہیں آیا، کدی جناب محترم دی پہلا آن کے حضور دے نال ملاقات نہیں ہوئی، کدی جناب محترم ایتھے آن کے کسے بندے دے نال تعلق نو قائم نہیں کیتا۔ اللہ اکبر کبیرہ، جدو علی پاک نے فرمایا تیرے آن تو پہلا جڑا سرکار نے تیری خبر دے چھڑی سی، نالے سرکار نے تینوں سلام آکھیا سی، بندہ بڑا خوش ہویا تے نالے اللہ کا شکر ادا کیتا۔ ہن اے جناب وڈیرا بابا بھی بہ گیا، سارے صحابہ کرام بھی تشریف فرمانے تے اللہ اکبر کبیرہ، سرکار علی پاک نے جڑے جملے ارشاد فرمائے سنیا جے۔ حضرت علی پاک نے فرمایا تو فلاں فلاں بستی دے اندر رہنا سے، عرض تہامہ دی سرزمین دے اتے جناب تیرا رہن سی، اوتھے ایک دن لوگاں نو تو کیا اے لوگو اللہ دا یا آخری نبی دنیا تے آ گیا ہے، ہن ہجرت فرما کے مدینے وچ چلے گئے نے۔ تو اعلان سرکار دی نبوت دا کیتا، لوگاں نے تینوں مارنا شروع کیتا تے لوگاں نے چک کے تینوں کھوہ وچ سٹ دیتا۔ پھر وقت گزریا تے جناب اوتھے طوفان آیا، اس طوفان نے ساری بستی والیاں نوں تباہ و برباد کر دیتا ہے، مگر اللہ نے تینوں بچا لیا۔ آتفے غیبی وچوں آواز آئی، اے مدر جا مدینے چلا جا۔ جس دن سرکار دا وصال ہویا سی اس دن جناب تینوں اس کھوہ وچوں نجات ملی سی، اس دن تو سفر شروع کیتا سی۔ جدوں مدر نے نیاں گلاں سنیاں تے اکھاں وچ چنجو لے کے رو کے عرض کردا اے اے علی اے گلاں تانوں کنے دسیاں نے؟ میرے علی فرمایا اے ساریاں گلاں سرکار نے اپنے وصال تو پہلا مینوں فرمائیاں نے۔ وصال تو پہلا سرکار نے ساریاں گلاں مینوں دسیاں سن جیڑیاں تیرے نال ہونیاں سن تے جیڑیاں ہویاں سن۔ اللہ اکبر کبیرہ، حضرات جدوں گلاں سنیاں
اپنی قوم دی گل یاد آئی تے ہن روندا ہے زارو قطار تے عرض کردا ہے اے علی میں کچھ سوال لے کے آیا ہاں کچھ سوال پوچھنا چاہنا ہاں کچھ سوال تسی مینوں دس دیو تے نالے حضرت علی پاک دا چہرہ چومدا ہے جدوں اپنا چہرہ ننگا کیتا اپنے چہرے تو پردہ ہٹایا وے جناب حسین و جمیل چمکدا چہرہ نظر آیا وے صحابہ کرام حضرت علی پاک دی گل سن کے آپ دے پیشانی دے بوسے لے تسی ایمانداری نہ دسیو جدوں ابو بکر صدیق اوتھے بیٹھے سن لفظ نے اس گل دے لفظاں دا ذمہ دار ہاں وکھان دا پڑھان دا منان دے نہیں حضرت ابو بکر صدیق دس دے نے کہ اے علی جلوہ فرمان ہے حضور نے انہاں نوں وصیت فرمائی ہے کہ سارے صحابہ اٹھ کے حضرت علی پاک دا چومیا کی ہے چہرہ چومیا متھا چومیا پیشانی مبارک دا بوسا سارے صحابہ لیا ہے تے تسی ایمانداری نہ دسو جتھے ابو بکر صدیق پیشانی دا بوسا لین جتھے عمر پاک اپنا سردار منت تے پیشانی دا بوسا لین جتھے عثمان غنی جناب پیشانی دا بوسا لین ہن اج کوئی بندہ آکھے کہ جناب ابو بکر صدیق دے نال محبت تے کرنی ہے مگر علی دا بغض دل وچ ہوے تے دا مطلب ہے پھر ابو بکر دی محبت بھی تینوں کامیاب کرنا محبت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی ادو کامیاب کرے گی جدو تیرے دل وچ علی دی محبت بھی ہوے گی جدو انہاں ترے دی محبت تیرے دل وچ ہوے تے جیڑا مقام علی دا جدو اس مقام تے علی نو مننے گا تے پھر تیری عبادات قبول ہون گی اس بندے نے جناب محترمون پہلا سوال پہلی گل او کیڑا بندہ ہے جس دی نہ ماں ہے نہ باپ ہے او کیڑی عورت ہے جدی نہ ماں تے نہ باپ ہے او کیڑا مرد ہے جڑا بغیر باپ تو پیدا ہویا ہے اللہ اکبر کبیرہ کو سوال کردا جا رہا ہے چوتھا سوال اس بندے نے کیتا خدا دا بھیجا ہویا کیڑا انسان ہے جڑا نہ جن نہ فرشتہ ہے اللہ اکبر کبیرہ نہ چھپایا تے نہ درندہ ہے او قبر کیڑی ہے جیڑی اپنے مدفون نو لے کے جناب سفر کر دی رہی ہے دنیا دے اتے او کیڑا حیوان ہے جن نے اپنی قوم نو ڈرایا ہے نہ او جن سی نہ انسان تے نہ فرشتہ ہے او کیڑا وے جن نے کھایا تے بڑا کچھ لیکن پانی دا ایک گھونٹ نہیں پیتا اللہ اکبر کبیرہ او کیڑی زمین ہے جتھے ایک وری توپ پئی ہے سورج دیاں شعاواں صرف ایک دفعہ پیاں نے اس تو بعد شعاواں نہیں پہ سکدیاں قیامت تک اوتھے دھوپ نہیں ہوے گی اللہ اکبر کبیرہ جمادات دے اندر او کیڑی چیز ہے جن نے زندہ نو جنم دتا وے اگلی بات اس بندے نے کیتی او کیڑی عورت جن نے 3 کڑیاں دے اندر بچے نو جنم دتا ہے او کیڑیاں 2 چیزاں متحرک نے جیڑیاں کدی جدا نہیں ہو سکدیاں او کیڑیاں جدا نے جیڑیاں کدی متحرک نہیں ہو سکدیاں او کیڑیاں 2 چیزاں نے جیڑیاں آپس وچ محبت کر دیاں نے کدی انہاں دی آپس وچ دشمنی نہیں ہو سکدی او کیڑیاں 2 چیزاں نے جیڑیاں آپس وچ کدی دشمن تے اینے دوست نہیں بن سکدے جے شے نو کی آکھیا جاندا ہے لا شے کی چیز ہے اے ساریاں کبھی چیزاں تو مراد کی ہے جدوں ماں دے رحم دے اندر ہوے سب تو پہلا کیڑی چیز پیدا ہوندی ہے جدوں قبر چوں اٹھایا جائے گا سب تو بعد وچ کیڑی چیز اٹھدی ہے اللہ اکبر کبیرہ حضرت علی پاک رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا بس تیرے سوال ختم ہو گئے نے بندہ عرض کردا ہے حضور میں انہیں سوال کر دیتے نے کم و پیش 20 سوال کنے سوال حضور جننے کو میں سوال کر چھڑے نے ایتھے تے بندہ سوال سن کے بھول جاندا ہے تے تسی کہہ رہے ہو بس انہیں سوال فرمایا تو جاندا نہیں بیٹھا کدے سامنے میں تو علی دے سامنے بیٹھا ہویا کدے سامنے بیٹھا ہے علی دے سامنے حضرات توجہ فرمانی ہے پہلا وہ بندہ جدی نہ ماں ہے تے نہ باپ ہے فرمایا جناب آدم نے جدی نہ ماں تے نہ باپ ہے جناب حوا نے مرداں وچوں عورتاں وچوں اللہ اکبر کبیرہ اور تیسرے نمبر تے فرمایا وہ مرد جدا باپ نہیں جناب عیسیٰ علیہ السلام انہاں دی ماں تے ہے مگر انہاں دا باپ بولو بولو توجہ میرا انہاں دی ماں تے ہے باپ نہیں ہے چوتھے نمبر تے فرمایا خدا دا بھیجیا ہویا نہ انسان سی تے نہ ہی جن سی نہ فرشتہ سی نہ چھپایا سی او ایک کان سی جدے متعلق قرآن گوائیاں دیندا فبعث اللہ غرابا جن نے جناب ابو عبد المطلب نو دسیا سی ایس جگہ تے زمزم دا کھواں ہے
جن نے دسیا سی کہ اس جگہ تے زمزم دا کنواں ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اگلی بات آؤ، او قبر جیڑی اپنے مدفون نو لے کے پھردی رہی، فرمایا او جناب حضرت سیدنا نوح علیہ السلام سن، جنہاں نو 40 دن تک مچھلی اپنے پیٹ وچ لے کے تے جناب محترم سمندر دا سفر کردی رہی۔ اور اج بھی علماء نے اس بات نو لکھیا ہے کہ اس مچھلی دی نسل اج بھی موجود ہے جس جگہ دے اوتے 40 مچھلیاں ہون نا، انہاں وچوں ایک مچھلی ہوندی ہے جیڑی اس نسل وچوں ہوے، اس نسل وچوں ایک مچھلی ہوندی ہے۔ تے اگلی گل بھی سنو، ایک چھوٹی جی محبت بری کہ جے اگر بندے تے کوئی مشکل آ جاوے نا، کوئی پریشانی آ جاوے تے جناب محترم او آٹے نو لے کے نا، آٹے نو تے اونوں گن کے تھوڑا جہا تے او دیاں گرولیاں بنا لوے تے جا کے جتھے مچھلیاں ہون او سٹ کے اس جگہ دے اوتے مچھلیاں نو کھانا سٹ کے تے پھر جیڑی دعا کرے گا اللہ دی دعا قبول فرماوے۔ جس جگہ تے 40 مچھلیاں موجود ہون، ایک مچھلی اس نسل وچوں ہوے گی جیڑی جناب نوح علیہ السلام نو 40 دن اپنے پیٹ وچ رکھیا۔ توجہ فرمانی ہے، جیڑی مچھلی 40 دن پیٹ وچ رکھے اگر او کچھ کھا لوے تے بندہ دعا کرے تے اللہ اس دی برکت نہ دعا قبول کردا ہے۔ ایمانداری نہ دسیا جے جن نے 9 مہینے محمد نو اپنے پیٹ وچ رکھیا اس ماں دا کی شان ہوے گا، او ماں دعا کرے تے قبول نہ ہوے گی۔ اج بے ایمان صحابہ دی محبت دے دعوے کر کے تے نبی دے والدین نو مومن نہ منن، انہاں بے ایماناں دے محبت دے دعوے کسے کام آن گے؟ بولیا جی نا، حضور دے والدین نو جناب مسلمان ہی نہ منن، وہ سمجھن ہی نہ کہ حضور دے والدین ایمان نالے نے۔ اللہ اکبر کبیرہ، نعوذ باللہ من ذالک۔ اللہ کروڑا واری محفوظ رکھے ایسے بد عقیدہ بندیاں دے پیچھے۔ ساڈے ماں پیو نوں کوئی گال کڈے تے اسی اودے پیچھے نماز پڑھاں گے؟ بولیا جی ذرا، ساڈے ماں پیو نوں کوئی غلط بولے اسی اودے پیچھے کھڑے ہو کے کہاں گے پیچھے اس امام دے، اسی کہاں گے ساڈے ابے نوں گالاں کڈدا، ساڈی ماں نوں گالاں کڈدا، تے جیڑا نبی دے والدین دے متعلق بولے ساڈی اودے پیچھے ہوندی، بولو ساڈی ہوندی، کسے نہ کوئی اختلاف نہیں، مگر غلطی ہوئے نا جیڑی حق سچ دی ہے، ساڈی اودے پیچھے نہیں ہوندی جیڑا نبی دے والدین نو ایمان تے نہ منے، ساڈی تے اودے پیچھے ہوندی ہے جیڑا حضور دے والدین نو بھی ایمان تے منے تے حضور دے صحابہ نو بھی ایمان تے منے، جدا عقیدہ سونا سچا تے صاف ستھرا ہوئے۔ اللہ اکبر کبیرہ۔ اگلی گل فرمایا کہ 6ویں نمبر تے او حیوان جنہیں اپنی جناب قوم نو ڈرایا، نہ جن نہ انسان نہ جانور سی، فرمایا او کیڑی سی جن نے ڈرایا کہ سلیمان پیغمبر دا تخت آ رہا اپنی کھڈاں وچ وڑ جاؤ۔ تے بزرگاں لکھیا کہ او کیڑی جیڑی ہے نا او نر سی، مادہ نہیں سی ہے۔ کیوں؟ اللہ نے نملتن دے لفظ جیڑا ہے نا اس جگہ تے استعمال کیتے تے لفظ تا جیڑی ہے اے مونس دی نشانی آندی ہے، مونس آندے نے عورت نوں عربی زبان دے اندر، عربی لغت دے اندر۔ خیر اگلی بات کریے ہن 7 نمبر تے فرمایا جن نے کھادا تے بڑا کچھ مگر ڈکار بھی نہیں ماریا تے پانی دا گھونٹ بھی نہیں پیتا، فرمایا او جناب موسیٰ علیہ السلام دا آسا سی جن نے جادوگراں دے سپ تے سالے کھا لے سن مگر پانی دا ایک گھٹ بھی نہیں سی پیتا۔ اے حضرت علی پاک جواب دے رہے نے، توجہ فرمایا جی ہن اگلی گل 8ویں نمبر دے اوتے فرمایا او کیڑی جگہ ہے زمین دا حصہ کہ جتھے ایک واری دھوپ پئی ہے تے ہن قیامت تک اوتھے دوبارہ دھوپ پے سکدی نہیں۔ فرمایا جدوں جناب موسیٰ علیہ السلام فرعون دے اگے لا کے چلے سن، اپنا جلا وطن ہوئے وطن چھاڑ کے تے دوسری سائیڈ وال چلے سن، اس وقت جناب موسیٰ علیہ السلام دے نال تقریباً کم و پیش مرد و زن بچے بوڑھے سارے 6 لاکھ انسان سن جدوں جناب موسیٰ علیہ السلام نکلے اس وسطی دے وچوں تے فرمایا جناب موسیٰ علیہ السلام نے جدوں ڈنڈا ماریا تے دریا نے اس طرح جناب اپنا راہ دے دیتا، وہ زمین اوپر آ گئی۔ فرمایا او راہ جتھوں دی جناب موسیٰ علیہ السلام گزرے سن تے بعد وچ اللہ نے پھر اوتے پانی کر دیتا، قیامت تک دوبارہ اوتے دھوپ آ سکدی۔ اللہ اکبر کبیرہ۔ اگلی بات 9ویں نمبر تے فرمایا او جمادات دی کیڑی چیز ہے جن نے جنم دیتا، فرمایا او صالح علیہ السلام دی اونٹنی سی جیڑی ایک پہاڑ وچوں اللہ نے کڈی سی۔ جے مالک چاہے تے پہاڑاں وچوں بھی ویکھو نکل آندیاں، جیڑی عورت نے 3 کڑیاں وچ بچہ جنیا، فرمایا او جناب پاک مریم علیہ السلام سلام اللہ علیہا نے حضرت عیسیٰ علیہ السلام دی والدہ محترمہ نے۔ 11ویں نمبر تے 2 متحرک چیزاں جیڑیاں کدی بھی ساکن نہیں ہو سکدیاں، فرمایا چند تے سورج، 2 ساکن چیزاں جیڑیاں کدی متحرک نہیں ہو سکدیاں، آپس وچ مل نہیں سکدیاں، فرمایا زمین آسمان ہے۔ اللہ اکبر کبیرہ۔ او 2 چیزاں جیڑیاں آپس وچ محبت نہیں رکھ سکدیاں، فرمایا او موت تے زندگی ہے، موت تے زندگی آپس وچ پیار رکھ سکدی نہیں۔ او 2 چیزاں جیڑیاں آپس وچ محبت تے رکھ سکدیاں نے مگر کدی دشمن ہو سکدیاں
نہیں ہے، فرمایا وہ بندے دا جسم تے دی روح ہے، بندے دا جسم تے دی روح ہے۔ اللہ اکبر کبیرہ۔ فرمایا شے تو کی مراد ہے؟ حضرت علی پاک فرمایا شے تو مراد مومن ہے تے لا شے تو مراد کافر ہے۔ مومن جیڑا ہوئے گا وہ خدا تے خدا دے محبوب دے اتباع والا ہوئے گا، تے جیڑا کافر ہوئے گا نہ انہوں خدا دی پاسداری ہوئے گی تے نہ خدا دے رسول دی پاسداری ہوئے گی۔ اللہ اکبر کبیرہ۔ اور اگلی بات جیڑی ہے، سب تو حسین چیز جیڑی اللہ نے پیدا کی تھی، فرمایا جناب آدم علیہ السلام دی صورت نو پیدا کیتا ہے۔ اے جیڑیاں ساڑیاں صورتاں نے سب تو حسین اللہ نے پیدا کیتی ہیں۔ قرآن دے لفظ نے والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ اللہ نے قسمہ چک کے فرمایا میں انسان کو بڑا ہی سونا بنایا ہے۔ سب تو خوبصورت چیز اللہ نے انسان دا چہرہ بنایا ہے۔ اس وجہ تو کدی بھی انسان دے چہرے نو غلط لفظاں دے نال نہیں بولنا چاہیے، بندہ قرآن دے الفاظ دی بے حرمتی کرتا ہے۔ اگلی بات فرمایا سب تو کبھی چیز جیڑی ہے، ناپسندیدہ چیز جیڑی ہے وہ اے وے کہ بغیر سر تو بندے دا تاڑو، سر تو بغیر بندے دا جسم، یہ سب تو کبھی چیز ہے۔ اور آخری جڑے دو سوال سن کہ ماں دے پیٹ تو لے کے تے قبر دی اخیر تک کیڑی چیز ہوندی ہے؟ حضرت علی پاک رضی اللہ تعالیٰ نے فرمایا اے ریڑھ دی ہڈی ہوندی ہے۔ سب تو پہلا ماں دے پیٹ وچ بھی اللہ ریڑھ دی ہڈی پیدا کر دینے تے قیامت والے دن بھی سب تو پہلا انسان اسے ہڈی چوں پیدا کیتا جاوے گا۔ اچھا ہے تسی ویکھو توجہ کرو، ایک کنی دیر گزر گئی ہے تے حضرت علی پاک کے جناب سوالاں دے جواب دے رہے ہیں۔ گل بڑی لمبی سی میں مختصر کر دیتی ہے، موقع دے لگا توجہ فرمانی ہے۔ اے اودوں حضرت علی پاک جواب دیتے نے، اے جڑا مسئلہ آخر دے ہوتے ہوئے اگر ایک ایک مسئلے تے سیاسی طور تے ویکھیا جاوے تے ہون آن کے سائنس ریسرچ کر دی پئی ہے تے انہوں نے اس بات نو جڑا ہے نا تحقیق دے اندر لے کے آئے نے کہ جناب اے جڑی بندے دی ریڑھ دی ہڈی ہے نا اینو اگر جوڑیا جاوے تے انسان نو پھر دوبارہ زندہ کیتا جا سکتا ہے۔ اگر یہ ٹوٹے نہ کمزور نہ ہوئے تو انسان پھر دوبارہ زندہ ہو سکتا ہے۔ اللہ نے کنی دیر پہلا قرآن میں فرمایا میں مار بھی سکنا تو میں زندہ بھی کر سکنا۔ میرے نبی نے فرمایا لوگوں تساں مار کے تے پھر زندہ ہونا ہے۔ تے آخر دے اتے جے ذوق نہ بولو تے ایک سوال اے جیڑا قبر والا ہے نا میرا دل اے پڑھ لے۔ علی پاک دے کول ایک بندہ آ گیا تے آن کے عرض کردا یا علی اے جیڑی میں آیتاں پڑھیاں نے اے آیتاں بندے نے تلاوت کیتیاں ہون تے آندا یا علی اللہ نے ویکھ کڈا سونا بندہ بنایا ہے تے سوال میرا اے وے کہ ایڈا سونا بندہ بنایا رب نے تے بنایا ہے قبر دے کیڑیاں واسطے، قبر دی مٹی واسطے؟ تے حضرت علی پاک فرمایا چلیا سن قبر دی مٹی ہر ایک نو نہیں کھا سکتی۔ ڈٹ کے ذرا ایمان دا اظہار کرنا، قبر دی مٹی ہر ایک نو وہ جڑے کہندے نے قبر وچ سپ تے بچھو بڑے بڑے آن کے، میں کہا تینوں مبارک ہون، ساڈے واسطے تے شفاعت دے حقدار ہی بڑے نے۔ ساڈی شفاعت کرنا واسطے مدینے والے ویکھ تے مدینے والے دے گھرانے والے ویکھ، حضور دے اصحاب جو ہے نے حضرت علی پاک نے فرمایا سن قبر دی مٹی ہر ایک نو نہیں کھا سکتی۔ یار یہ کی کہہ رہے ہو؟ فرمایا صحیح کہہ رہے ہاں، قبر دی مٹی ہر ایک نو، قبر دی مٹی ہر ایک نو نہیں کھا سکتی۔ کس وجہ تو؟ فرمایا سن رب دے قرآن وچوں جواب دیاں یا اپنے گل دا جواب دیاں؟ بندہ جو بھی کوئی سیاںا سی تے کوئی دنا سی جاندا سی، کئیاں نے آن کے اعتراض کرنے نے کہ جناب یہ گل انج نہیں ہو سکتی۔ حضرت علی پاک فرمایا لے پھر قرآن وچوں سن، جناب یوسف علیہ السلام دا دور سی تے قحط پیا تے پہلے ہی جیڑا ہے نا بادشاہ نے حکم دے دیتا وی گل اسی طرح ہے گندم جیڑی ہے نا 7 سالاں واسطے جمع کر لو تے ہن تسی ویکھو اسی پڑھولیاں وچ پا کے جڑیاں مرضی جدید دوائیاں رکھیے، سسری لگن تے آوے تے لگ جاندی ہے، سسری لگن تے آوے تے لگ جاندی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ مگر جیڑا طریقہ جناب یوسف علیہ السلام نے تے رب دے قرآن نے بیان کیتا نا وہ کیا ہی بات ہے۔ 1400 سال بعد ایران مصر دیاں نئیاں کھودیاں گئیاں سن تے او سٹے صحیح نکلے سن۔ ہر بات دی تحقیق موجود ہے مگر مختصر کرنے لگا چونکہ وقت ختم ہو گیا ساڈا جمعے دا۔ توجہ کرنی ہے جیڑی بات اصل دے لگا ہن اے جناب علی علیہ السلام فرماندے نے گل سن ہر ایک نو قبر دی مٹی نہیں کھانا، کھانا انہاں نوں ہی جیڑے کوئی بے ایمان طبقہ ہوے گا۔ تے یا علی پھر کیڑے لوگ نے تے کنج بچن گے؟ فرمایا سن اللہ قرآن وچ فرماندے نے تے جناب یوسف علیہ السلام دے دور وچ ہن او جدوں قحط پیا تے حکم ہویا 7 سالاں دی گندم جمع کرو
تے او جڑا سی نا خزانچی عرض کردا ہے جناب بادشاہ سلامت ایتھے تے 6 مہینے بعد سسری لگ جاندی ہے تے کتھے 7 سال تے جناب یوسف علیہ السلام فرمایا طریقہ میں دسنا عمل تسی کرو بچا عرشاں والا خدا لوے گا بچا عرشاں والا خدا لوے گا حضرت مولا کائنات شیر خدا رضی اللہ تعالیٰ نے فرمایا سن طریقہ میں دسنا وا بچ تو جاویں گا ادھر جناب یوسف علیہ السلام نے فرمایا طریقہ میں دسنا وا بچ تواڈی کنک جاوے گی جناب یوسف علیہ السلام دی بارگاہ اے بندے عرض کردے نے اللہ دے نبی جی کیویں بچے گی فرمایا جنی گندم چاہیے اونے کو سٹے مسلیا کرو باقی گندم سٹیاں دے وچ رہن دیو جنی دیر تک گندم سٹیاں وچ رہے گی نہ اونوں سسری لگ سکدی ہے نہ خراب ہو سکدی ہے گندم سٹیاں وچ رہے تے خراب نہیں ہوے گی یہ بندہ بول کے عرض کردا یا علی میں تواڈے کولوں سوال بندے دے متعلق پیا کرنا تسی مینوں جواب کنک دے سٹیاں دا پہ دیندے ہو علی پاک نے فرمایا اے سن اللہ نے بندے دا جسم ایک دانہ بنایا وے اہل بیت دی محبت دے سٹے دی اندر لگا کے رکھ لے اللہ تینوں قبر دی مٹی کولوں بچا لوے گا اہل بیت دی محبت دے سٹے وچ جسم دے دانے نوں لکا کے رکھ تے اللہ تینوں قبر دی مٹی تو قبر دے کیڑیاں تو ٹھوکراں کھا بیٹھے سارا جگ ازما بیٹھے ڈگ دے ٹیندے تیرے در تے آ بیٹھے میرے پیر علی تیرے اساں در تے بینا ہر دم ہر ویلے اساں ایمانی بندہ ہاتھ چوک کے ذرا زور لا کے ہر دم ہر ویلے اساں گونج پہ جے دل و دیوار گواہ بن جان ہر دم ہر ویلے اساں ہر دم ہر ویلے ہر بندہ وینا پیا ہر دم ہر ویلے کیوں کہنا ہے دل تے علی لکھ لے رب کرم کماوے گا اوکھیاں ویلیاں وچ سونا آن بچاوے گا اوے دن حشر نو آقا دے دن حشر نو آقا دے جے قدماں وچ بینا ہر دم ہر ویلے اساں ہر دم ہر ویلے اساں کیوں میں نعرے لوانا پیاوا جننے بھی دنیا تے انسان آئے نے قسم اس ذات پیدا کرنے والے دی کسے بندے نے مقام نہیں ملیا پیر علی ویکھو کی رتبہ پایا وے پاک محمد نے جنوں ویر بنایا وے کسے ماں دے لال دا رتبہ نہیں ہویا پیر علی ویکھو کی رتبہ پایا وے پاک محمد نے جنوں ویر بنایا وے اوے منگتے ہیں درد منگتے ہیں درد کسے اور تو نہیں منگ دے ہر دم ہر ویلے جڑے علی علی کر دینے اسی سارے اساں حیدری رہنا ہے ہر دم ہر ویلے نعرہ حیدری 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 جنگل پہاڑ کہتے ہیں نادی علی علی مشکل کو میری حل کرو مشکل کشا علی نعرہ حیدری حیدری وما علینا الا البلاغ المبین جنہ سنتا دا فرمانیاں سنتا دا فرمانیاں